سورۃ البقرہ، آیت نمبر 68 توں لے کے آیت نمبر 73 تک۔ اوہ گائے زرد رنگ دی ہوئے تے اوہدا رنگ گہرا زرد ہوئے، اینا خوبصورت رنگ ہوئے، اینا خوبصورت رنگ ہوئے کہ جیہڑا وی ویکھے تے عش عش کر اٹھے۔ اوہ پنجابی چ ایہی ترجمہ بندا نا کہ جیہڑا وی ویکھے خوش ہو جائے، جیہڑا وی ویکھے عش عش کر اٹھے، کمال دی گائے وے۔ اللہ فرماندے نیں، کرنا نہیں سن چاہندے، پر پھس ای بھیڑے گئے سن، پھس ای بھیڑے گئے سن۔ ہن اوہ آہندے نیں نا، ایسا لقمہ اوہناں نے کھا لیا سی، نہ اوہنوں اگل سکدے سن تے نہ ای نگل سکدے سن۔ پھس ای بھیڑے گئے تے اوہناں نوں کرنا پے گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي۔ قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها۔ قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها۔ قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون۔ فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون۔ گزشتہ آیت دے اندر تسی سن چکے ہو کہ بنی اسرائیل دے اندر اک قتل ہو گیا، قاتل دا پتہ نہ چل سکیا۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے کول آئے، آ کے کہن لگے کہ موسیٰ، قاتل دا پتہ نہیں لگدا تے دسو کی کریے؟ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اللہ دے نال رابطہ کیتا۔ اللہ نے فرمایا کہ موسیٰ، ایہناں نوں کہہ دیو کہ گائے ذبح کرن۔ گائے ذبح کرن دا حکم دے دتا گیا۔ چاہیدا تے ایہہ سی کہ گائے ذبح کردے تے معاملہ حل ہو جاندا، لیکن اوہناں نے گائے ذبح نہ کیتی، بلکہ مزید سوال تے سوال کرنے شروع کر دتے۔ اور اوہناں دا سوال تے سوال کرن دا اک مقصد ایہہ وی سی کہ اصل دے اندر اوہ قاتل نوں چھپانا چاہندے سن۔ اوہ راضی نہیں سن کہ قاتل واضح ہو جائے، لیکن چونکہ ایہہ کیس اللہ دی عدالت دے اندر لگ چکا سی، تے کیویں ہو سکدا اے کہ قاتل دا پتہ نہ چلدا؟ بہرحال، اوہ سیانے کہیا کردے نیں، من حرامی تے حجتاں ڈھیر۔ جدوں اوہ کرنا نہیں سن چاہندے تے اوہناں نے فیر سوال تے سوال کرنے شروع کر دتے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے لوگو، تسی وی کثرت دے نال سوال کرن توں باز رہیا جے، کثرت دے نال سوال نہ کریا جے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے کول اک دن اک صحابی آئے، کہن لگے، اللہ دے نبی، کیا ساڈے تے حج فرض اے؟ فرمایا، ہاں، تہاڈے تے حج فرض اے۔ فیر سوال کردے نیں، کیا ہر سال فرض اے؟ آپ نے خاموشی اختیار فرمائی۔ فیر سوال کیتا، کیا اللہ دے نبی ہر سال فرض اے؟ فیر آپ نے خاموشی اختیار فرمائی۔ فیر سوال کیتا، اللہ دے نبی کیا ہر سال فرض اے؟ تے پیارے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، او تہانوں کثرت سوال توں منع کیتا گیا۔ تہاڈے توں پہلیاں امتاں ایسے واسطے ہلاک ہو گئیاں، تباہ و برباد ہو گئیاں۔ اوہناں دے اندر اک ایہہ بہت بری عادت سی، اوہ سوال تے سوال، بلا وجہ سوال تے سوال کردے جاندے سن۔ اس واسطے تساں ایہہ کم نہیں کرنا، سوال تے سوال نہیں کرنے۔ بس جنا رب دا حکم اے، اونا من لینا اے، تسلیم کر لینا اے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے وی ایہناں نوں اللہ دا پیغام پہنچایا کہ گائے ذبح کرو۔ گائے ذبح کردے تے معاملہ حل ہو جانا سی، لیکن اوہناں نے سوال تے سوال کرنے شروع کر دتے۔ سب توں پہلا سوال کی کیتا؟ سنو اللہ دا قرآن۔ اللہ فرماندے نیں، قالوا ادع لنا ربك يبين لنا ما هي، قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون۔ ایہناں نے پچھیا، موسیٰ، گائے ذبح کرن دا حکم تے سانوں مل گیا، ایہہ دسو کہ اوہدا فیر رنگ کیسا ہوئے، اوہ گاں کنج دی ہونی چاہیدی اے، اوہدا رنگ کیسا ہوئے، اوہدی عمر کنی ہوئے؟ تے اللہ فرماندے نیں، إنها بقرة لا فارض ولا بكر، نہ وڈیری ہوئے تے نہ بچی ہوئے، عوان بين ذلك، جوان ہوئے، بڑھاپے تے بچپنے دے درمیان ہوئے۔ فافعلوا ما تؤمرون، تے جو تہانوں حکم دتا گیا نا، بس کر دیو۔ اللہ نے فیر اشارتاً ایہناں نوں سمجھا دتا کہ کثرت سوال توں باز رہیا جے۔ پر گل تے فیر اوتھے ہی آ گئی نا، جدوں کرنا نہیں سن چاہندے، اوہناں نے سوال تے سوال کرنے ہی سن۔ اللہ ذوالجلال والاکرام نے گائے دی عمر دی وضاحت کر دتی تے ہن آہندے نیں، دسو جی، گائے دا رنگ کیسا ہونا چاہیدا اے؟ تے اللہ فرماندے نیں، إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين۔ اوہ گائے زرد رنگ دی ہوئے تے اوہدا رنگ گہرا زرد ہوئے تے اینا خوبصورت رنگ ہوئے، اینا خوبصورت رنگ ہوئے کہ جیہڑا وی ویکھے تے عش عش کر اٹھے۔ اوہ پنجابی چ ایہی ترجمہ بندا نا کہ جیہڑا وی ویکھے خوش ہو جائے، جیہڑا وی ویکھے عش عش کر اٹھے، کمال دی گائے وے۔ فرمایا، لونها تسر الناظرين، جیہڑا ویکھے اوہنوں خوش کر دوے۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون۔ آہندے نیں، موسیٰ، ہن اللہ اگے دعا کرو کہ سانوں اوہ گائے لبھ جائے سہی، سانوں انج دی گائے ہن لبھ جائے سہی۔ گاں ساڈے تے مشکل ہو گئی اے، گائے ساڈے تے واسطے مشکل ہو گئی اے۔ إن البقر تشابه علينا، ساڈے تے مشابہ ہو گئی اے۔ اگر اللہ نے چاہیا تے اسی ہن انشاءاللہ ضرور سدھی راہ تے ٹر پواں گے۔ اجے وی ایہہ سوچن ہی ڈہے نیں کہ اگر اللہ نے چاہیا تے سدھی راہ تے ٹر پواں گے۔ اللہ نے فیر ایہناں دے سوال تے سوال کرن دی وجہ توں اور ایہناں تے سختیاں کر دتیاں۔ اللہ فرماندے نیں، قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها۔ قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ اللہ فرماندے نیں، اوہ گائے جیہڑی اے نہ مطیع ہوئے، لا ذلول، مطیع نہ کیتی۔ مطیع کیہنوں آہندے نیں؟ کہ جانور نوں پنجابی دے اندر آہندے او گجھا لیندے نیں، سکھا لیندے نیں۔ اوہ فیر مالک دے اشارے سمجھدا اے کہ جیویں تسی ایہہ دیکھدے او ریڑھے والیاں نوں، اوہناں نے جانور دے پچھے ریڑھا پایا ہوندا اے تے مالک اشارہ کردا اے، اگر سجے دا اشارہ دیندا اے تے جانور سجے جاندا اے، اگر کھبے دا اشارہ دیندا اے تے جانور کھبے جاندا اے۔ فرمایا انج دا سدھایا ہویا جانور نہ ہوئے، لا ذلول مطیع نہ ہوئے، تثیر الارض، کھیتی باڑی نہ کردی ہوئے، ہل نہ واہندی ہوئے، زمین نہ پھاڑدی ہوئے، لا ذلول تثیر الارض ولا تسقی الحرث، تے کھیتی نوں پانی وی نہ پلاندی ہوئے، ہل وی نہ واہندی ہوئے، تے کھوہ دے اگے وی نہ جپدی ہوئے، کھوہ وی نہ گیڑدی ہوئے، تے نہ ہی اوہ مطیع ہوئے۔ اللہ فرماندے نیں، اس قسم دیاں خوبیاں اس گائے دے اندر ہونیاں چاہیدیاں نیں۔ قال انہ یقول انہا بقرۃ لا ذلول تثیر الارض ولا تسقی الحرث مسلمۃ لا شیۃ فیہا۔ فرمایا، صحیح سلامت ہوئے، اوہدے اندر کسے قسم دا عیب نہ ہوئے۔ مسلمۃ لا شیۃ فیہا۔ قالوا الآن جئت بالحق۔ ایہہ سارے آہندے نیں، موسیٰ، ہن پتہ لگا، ہن ساڈے دماغ دیاں تے کناں دیاں کھڑکیاں کھل گئیاں نیں، ہن سانوں پتہ لگا کہ گاں کنج دی ہونی چاہیدی اے۔ ہن تسی لبھو گے تے پتہ لگے گا نا۔ فذبحوہا وما کادوا یفعلون۔ لبھدیاں لبھاندیاں، لبھدیاں لبھاندیاں اوہناں نوں گائے لبھ وی جاندی۔ گائے لبھ گئی۔ اللہ نے دو حرفی گل مکائی۔ فرمایا، گائے لبھی، فیر جیویں اللہ دا حکم سی اوہناں نے ذبح کیتا۔ وما کادوا یفعلون۔ اللہ فرماندے نیں، کرنا نہیں سن چاہندے، پر پھس بھیڑے گئے سن، پھس بھیڑے گئے سن۔ ہن اوہ آہندے نیں نا، ایسا لقمہ اوہناں نے کھا لیا سی، نہ اوہنوں اگل سکدے سن تے نہ ہی نگل سکدے سن۔ پھس بھیڑے گئے تے اوہناں نوں کرنا پے گیا۔ وما کادوا یفعلون، اللہ فرماندے نیں، قریب نہیں سی کہ کریے، قریب نہیں سی کہ اوہ گائے نوں ذبح کردے۔ بہرحال، اوہناں نوں گائے ذبح کرنی پے گئی، اوہناں نے گائے ذبح کیتی۔ دو حرفی اللہ نے گل مکائی۔ بعض مفسرین نے ایتھے اک بڑا لمبا چوڑا واقعہ لکھیا کہ گائے لبھدے رہے، گائے لبھی نہ، تے اک بچے دے کولوں گائے ملی جیہڑا اپنے باپ دا بڑا خدمت گزار سی۔ فیر سونے دے بھا تول کے اوہناں نے اس گائے نوں خریدیا۔ ایہہ ساریاں اسرائیلیات نیں، قرآن و حدیث دے اندر ایہدی کوئی دلیل مضبوط نہیں ملدی۔ پیارے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ بنی اسرائیل دیاں روایتاں تے یقین نہ کریا کرو، نہ اوہناں نوں جھوٹا آکھیا کرو تے نہ ہی اوہناں نوں سچا آکھیا کرو۔ اوہناں نوں بس اوہدے حال تے ہی چھڈ دیو۔ اس واسطے اسی اس واقعے نوں اوہدے حال تے ہی چھڈ دینے آں کہ اللہ نے دو حرفی گل مکائی، گائے اوہناں لے آندی، ذبح کر دتی۔ قریب نہیں سی کہ گائے ذبح کردے، پر اوہناں نوں اپنی مجبوری نوں کرنی پئی۔ تے جدوں گائے ذبح ہو جاندی اے، اللہ فرماندے نیں، وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ۔ کیوں نہیں سی ایہناں نے گائے ذبح کرنی؟ ایہناں نے قتل وی کیتا تے ایہناں نے جھگڑا وی کیتا۔ واللہ مخرج ما کنتم تکتمون۔ اللہ اوہ بھیت کھولنا چاہندے سن جیہڑا ایہہ بھیت چھپا رہے سن۔ اللہ قاتل نوں واضح کرنا چاہندے سن جیہڑا ایہہ قاتل چھپا رہے سن۔ اللہ نوں ایہہ منظور ہی نہیں سی کہ ایہدا قاتل چھپیا رہ جائے۔ اللہ نوں ایہہ منظور ہی نہیں سی کہ ایہدا قاتل سامنے نمایاں نہ ہوئے۔ اللہ فرماندے نیں، جس گل نوں ایہہ چھپانا چاہندے سن، اللہ لوگاں دے سامنے کھول کے بیان کرنا چاہندا سی۔ اس واسطے قریب نہیں سی کہ اوہ گائے ذبح کردے، لیکن آخر مجبوراً اوہناں نوں کرنی پے گئی۔ گائے ذبح کیتی۔ فرمایا، فقلنا اضربوہ ببعضہا، فقلنا اضربوہ ببعضہا، کذالک یحیی اللہ الموتی ویریکم آیاتہ لعلکم تعقلون۔ اللہ فرماندے نیں، گائے تساں ذبح کر لئی اے، ایہدا گائے دا کچھ حصہ، کسے وی حصے دا گوشت جیہڑا اے، اوہ کٹ کے اس مقتول نوں لاؤ، ایہہ مقتول زندہ ہو کے خود ہی بول کے دس دے گا۔ انہاں نے گائے ذبح کیتی، گائے دا کچھ حصہ گوشت دا مقتول نوں لگایا، مقتول زندہ ہویا، اوہنے دسیا کہ آہ فلاں میرا قاتل جے۔ اوہ بھیت کھل گیا جنہوں اوہ چھپانا چاہندے سن۔ اللہ فرماندے نیں، اوہنے اینی گل کیتی تے فیر اللہ نے اوہنوں موت دے دتی۔ تے نال اللہ نے دسیا کہ سارا ایہہ میں واقعہ اس واسطے منظر تہاڈیاں اکھاں دے سامنے کیتا اے۔ کذالک یحیی اللہ الموتی، قیامت والے دن اللہ مردیاں نوں انج ہی زندہ کرے گا۔ سورہ لقمان دے اندر اللہ نے فرمایا کہ اللہ دی ذات دے سامنے اک بندے نوں زندہ کرنا یا سارے جہان نوں زندہ کرنا اک ہی برابر اے۔ اک بندے نوں زندہ کرنا یا سارے جہان نوں زندہ کرنا، اللہ دی ذات دے اگے اک جان نوں زندہ کرن دے برابر اے۔ اس واسطے اوہدے اگے کوئی مشکل نہیں، اوہ مردیاں نوں دوبارہ زندگی دے سکدا اے۔ اللہ نے منکرین قیامت دا ایہدے اندر رد کیتا اے تاکہ منکرین قیامت دے ہوش کھل جان۔ اور ایتھے ہی نہیں، اللہ نے قرآن دے اندر کم و بیش پنج واقعات ایسے بیان کیتے کہ اللہ نے زندگی توں بعد موت دتی، موت توں بعد فیر زندگی دوبارہ دے دتی۔ اور اللہ نے ثابت ایہہ کیتا کہ جیہڑا رب تہانوں نویں سرے توں پیدا کر سکدا اے، اوہ موت توں بعد تہانوں دوبارہ زندگی وی دے سکدا اے۔ اللہ دے حضور دعا اے، اللہ سانوں قیامت دے اتے کما حقہ یقین رکھن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔